المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله انشاءاللہ آج میں ذکر سنانا ہے جد امجد حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ ماشاءاللہ میں دیکھ رہا اڈا تلاب سرائی تو سندروں لاہوروں بڑی بڑی دوروں ماشاءاللہ سنن واسطے آئے نے اللہ پاک قدم قدم دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائی دوست احباب کہہ رہا سی کہ تہاڈا گلا نہیں ٹھیک میں کہ اے حضور دی کرم نوازی ہے جدوں ممبر رسول تے اوتے بیٹھنا وا میرا گلا خود ہی کھل جاندا ہے تے اے تسی میرے واسطے دعا بھی کرنی ہے کہ سارے واسطے بھی دعا کرنی اللہ پاک دے اولاداں نوں اولاد عطا فرمائے اور اللہ پاک جنہ کیا اولادا ہے دین دے رستے تے چلنے دی توفیق عطا فرمائے اور انشاءاللہ ماشاءاللہ ساڈے اس محفل دے اندر بڑی سارے فردن نام نہیں میں لے سکدا کیونکہ دکھاوا بھی آ جاندا ہے ماشاءاللہ بڑے بڑے مہمان آئے بیٹھے نے لنگر دین والے بھی ماشاءاللہ محبت کرنے والے بھی اور ماشاءاللہ مووی بنانے والے بھی اللہ پاک سب کو سلامت رکھے آؤ چلیے باب فرید دے دربار تے اونچی بولو سبحان اللہ منگتوں پہ کرم اے گنجے شکر منگتوں پہ کرم اے گنجے شکر آباد رہے تیرا پاک پتن منگتوں پہ کرم اے گنجے شکر میں دوستو اس طرح تمامی احباب بابا جی ایک دعا نے اس بات سے بابا محمد علیم قادری صاحب ماشاءاللہ یہ بھی ہر یاری دی یاری ظہر تو بعد محفل کروا دینے میں ظہر تو لے کے عصر کی کرائے نہ کلو پڑھ دھریا پھر جمعرات دی کرائی اور جمعت المبارک بھی گلے دی طبیعت نساز جت تسی نال بولو گے تو میرا گلہ بھی کھل جائے گا جڑا ہاتھ نال لے کے آیا جڑا ہاتھ نال ہے وہ طرح وخا کے بولے سبحان اللہ ماشاءاللہ اللہ پاک سب کو سلامت رکھے میں بار بار نہیں کہنا کہ سبحان اللہ کہوں میں بغیر تمہید تو تقریر شروع کر دینا رب کائنات نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون پروردگار نے ارشاد فرمایا کہ دنیا دے اندر میرے ولیاں تے نہ کچھ خوف ہے نہ آخرت دے اندر غمگین ہوں گے اور دوسری جگہ ارشاد فرمایا ان اولیاءہ الا المتقون کہ جڑے میرے ولی نے وہ ہے متقی اور پرہیزگار نہیں بھئی محفل سجان دا مطلب اے ہوندا ہے کہ تسی نیٹ تے بھی سن سکتے ہو میرے استاد محترم حافظ عمران آسی صاحب نو اور میں نو بھی نیٹ تے سن سکتے ہو لیکن اوندا جی کردا ہے کہ جدی آواز سونی لگے اوندا جی کردا ہے کہ آواز والا سامنے ہووے تے بیٹھ کے سونا اوندا جی کردا ہے اے آون دا مقصد اے ایتھے خالی آئے ہو پر خالی جھولیاں لے کے نہ جایا جی اج باب فرید گنج شکر مسعود رحمت اللہ دی سیرت اپنی جھولی دے اندر لے کے جایا جی اور اونا دے چند پہلو میں آپ دے سامنے انشاءاللہ چند گوشے رکھنے نے ان سنو رب کائنات نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون
پروردگار نے فرمایا کہ دنیا دے اندر میرے ولیاں دے تے نہ کچھ خوف ہے نہ آخرت دے اندر غمگین ہون گے او کون لوگ نے جڑے پریشان نہیں ہون گے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑے میرے امت دے ولی ہون گے رب کائنات قیامت والے دن ایسے منبراں دے اوتے بٹھاوے گا اور انہاں دے اوتے سراں دے اوتے جنتی تاج پہنائے گا سراں دے اوتے جنتی تاج پہنائے گا حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ آپ جتوں اپنی اما جان حضرت بیدار بی بی آپ دے شکم اطہر دے اندر آئے نا تو آپ دے اما جان فرماندیاں نے کہ مینوں خیال آیا غور نال سنیا جی مینوں خیال آیا کہ آپ فرمانی ہے میرے نال ہمسایاں دے گھر ایک بیری دا بوٹا ہے اس نو بیر بھی لگے نے ان دیا چند شاخاں میرے گھر دے اندر نے بیدار بی بی فرمانی ہے کہ مینوں خیال آیا کہ کیوں نہ ہوئے کہ میں اتھو جا کے بیر کھا کے آواں آپ فرمانی ہے میں چل دی بیری دے قریب گئی اچانک میرے شکم دے اندر شدید درد ہویا اتھے میں قرآن پڑھن لگا تو تسی بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون پروردگار نے ارشاد فرمایا دنیا دے اندر میرے ولیاں دے نہ کچھ خوف ہے نہ آخرت دے اندر غمگین ہون گے حضرت بیدار بی بی فرماندیاں نے جڑے ویلے میں پہلی دے ویلے گئی میرے شکم اطہر دے اندر شدید درد ہویا مینوں خیال آیا جڑے ویلے شکم اطہر دے اندر میرے شدید درد ہویا چند ماہ بعد جڑے ویلے حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ جڑی میری ماں دی گودی دے اندر تشریف لے کے آئی آپ دی اما جانے گواری بابا فرید کو سامنے بٹھا کے گندیا رے فرید پترا ساری زندگی میں کچھ حرام چیز نہیں کھاتی نعمت میں کھان دیتی ہے بابا فرید مسکرا کے میرے اما جی ایک باری تسی ہمسایہ دی بیری دا بیر بغیر اجازت کھان لگے سو آپ نے فرمایا وہ پترا کھان لگے سو میرے سکر دے در شدید درد ہویا میں کھاتا کوئی نہیں بابا فرید کے میرے امنا وہ بیر کھوڑے تسی سے کھان لیا میں نہیں سکھان دیتا بھئی دوستو آستا آستا گلہ کھول جائے گا جو تسی بولو گے سبحان اللہ بابا فرید کہنے لگے امبا جی او بیر بھرے تسی تے کھا لیں دیا میں نہیں سی کھان دیتا او جڑی شکم اطہر دے اندر درد ہوئی سی بابا فرید نے آپ کیتی سی آپ کیتا سی ایسا بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ گنج شکر مسعود رحمت اللہ علیہ حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ آپ کی جدو ولادت بس عادت ہوئی نا بھئی آج میں صرف سیرت حضرت بابا فرید بیان کرنے میرا گلہ بھی انشاءاللہ کھل جائے گا 2 منٹ بعد حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ آپ ایک دن نا 12 سال 12 مہینے اور 12 مہینے دی آخری رات آئی اپنے پیر و مرشد خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ آپ اپنی پیر و مرشد بارگاہ کے اندر 12 سال گزارے ایک رات بابا فرید ستا تے بابا فرید دل سے خیال آیا اٹھ فریدہ ستیا تے خلقت ویکھن جا نت کوئی ملے بخشیا تے تو ہی بخشیا جا بابا فرید نو خیال آیا کہ اٹھ فریدہ ستیا آپ بھی وضو کرتے میں نے بھی کروا بابا فرید نو خیال آیا کہ پیر و مرشد نے آکیا کہ فرید صبح میں تو حجت واسطے اٹھنا ہے اور میں نے پانی دی ضرورت ہے حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ جڑے والے آپ رات سکتے تھے اپنے پیر و مرشد اٹھن تو پہلو اٹھے
آپ نے خیال آیا کہ پیر صاحب نے ہونے اٹھنا ہے، مرشد پاک نے ہونے اٹھنا ہے، تھوڑی دیر تو بعد پانی منگنا ہے، کیوں نہ ہوئے میں پانی جلدی جلدی پورا کر کے لوٹے دے اندر رکھ دے وہاں۔ بابا فرید نے جس وقت لوٹے نو ہاتھ لگایا تے سردیاں دی یخ پستا رات اور پانی بڑا ٹھنڈا۔ بابا فرید نے خیال آیا کہ مرشد دے اٹھن تو پہلا پانی گرم کر لوا، جنہ چکر تسی نہیں بولو گے اے بھی نہیں بولے گا۔ بابا فرید نے خیال آیا کہ مرشد دے اٹھن تو پہلا پانی گرم کر لوا۔ بابا فرید نے خیال آیا، آپ اگ دے انتظام وچ نکلے پر اگ دا انتظام نہ ہو سکیا۔ جس وقت اگ دا انتظام نہ ہو سکیا تے آپ نے ایک گاؤں دے اندر دوروں ویکھیا، ایک روشن دان دے اندر چراغ پیا بلدا ہے۔ بابا فرید نے جا کے دروازے تے دستک دیتی، اندر عورت دی آواز آئی، کون آیا ہے؟ بابا فرید بول کے کہنے لگے فرید آیا ہے۔ بابا فرید کہنے لگے فرید آیا ہے۔ عورت کہنے لگی کدھر آیا ہے؟ بابا فرید کہنے لگے اپنے مرشد واسطے پانی گرم کروانے، میں اپنے مرشد واسطے پانی گرم کروانے آیا ہوں۔ حضرت بابا فرید فرمانے نے جڑے میرے عورت نے دروازہ کھولیا، عورت نے نکاح بابا فرید کی آنکھیاں تے بہ گئی، کہنے لگی میں منڈیا تیری آنکھیاں بڑی سونیاں، ایک آنکھ میں منہ دے دے، مرشد واسطے پانی گرم کر دے۔ عورت کہنے لگی تیری آنکھیاں بڑی سونیاں نہیں، ایک آنکھ مینوں دے دے تے مرشد واسطے پانی گرم کر دیواں گی۔ بابا فرید بول کے کہنے لگے کی ہویا؟ اکھ میری لے لویں، پانی مرشد واسطے گرم کر دیویں، سودا مہنگا کوئی نہیں، سودا مہنگا کوئی نہیں، لیا چھری لے کے آ۔ عورت چھری لے کے آئی، پلیٹ لے کے آئی، بابا فرید نے سجی آنکھ سے چھری مار کے بیلا یار دی خاطر کٹ کے رکھ دیتا۔ آپ نے جس وقت بیلا دے دیا تے مرشد واسطے پانی گرم کروایا تے اپنی دستار دی پٹی انج کر کے اکھ دے تے رکھی تے مرشد دی بارگاہ دے اندر چلے گئے۔ خواجہ بختیار کا کی مرشد فرماتے سے نہ فرید چہرے والے بہن میرے آ فرمانے فریدا اکھ نو کی ہویا لگے بابا جی میری آنکھ آئی ہوئی ہے، بابا جی میری آنکھ آئی ہوئی ہے، بابا جی میری آنکھ آئی ہوئی ہے۔ کسے بزرگ نے پوچھے بابا جی تیری آنکھ میں کی ہویا ہے؟ بابا جی کہتے میری آنکھ آئی ہوئی ہے۔ کسے پاسے پوچھئے تیری آنکھ میں کی ہویا ہے؟ بابا جی کہتے میری آنکھ آئی ہوئی ہے۔ فریدہ آنکھ میں کی ہویا ہے؟ فرید کہنے لگا بابا جی میری آنکھ آئی ہوئی ہے، مرشد پیار آیا، پتہ کے سینے سے نہ لگایا، آپ نے فرمایا فریدہ پتی ہٹا دے، آنکھ آئی ہوئی ہے۔ آپ نے فرمایا فریدہ پٹی نو ہٹا، اکھ آئی ہوئی ہے۔ بابے فرید نے پٹی نو ہٹایا تے اکھ آئی ہوئی ہے۔ آئیے میرے نال مل کے پڑھیے بندے رب دے نظر کر لے تقدیر بدل لے۔ بے انجرے میرا گلا کھول گئے، رب نے کرم نوازی کر دیتی ہے۔ آؤ تسی میرے نال مل کے پڑھ لیں، اپنے بے باوا میں کھڑا کر لو۔ کل فتح نہ لگایا دے کاری صاحب ساڑیاں باوا کھڑیاں کرانے نے، میں تاڑے کے معذرت کرنا وا، میں پہلو کہہ دینا بزرگانو من ہے، اے نہیں چک دے تے نہ چکنے انہاں دی حاضری، ینگ نوجوان تا بیٹھے نے نا، اے چک لین۔ آئیے ولیاں نو بارگاہ دے اندر حاضری دئیے، آئیے مل کے نال پڑھیے بندے رب دے نظر کر
گرامی قدر احباب، بندے رب دے نظر کر کے تقدیر بدل دیں دے. گل سنا دے وہاں اچھی بولو سبحان اللہ. حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ آپ دے پیر و مرشد نے فرمایا کہ فرید ادھر آ. توجہ نال سنیا دے. بابا فرید بچپن دی حالت مرشد دی بارگاہ دے اندر آئی. آپ نے فرمایا اسی اپنے جد امجد دادا جان دا ختم پاک دلانا ہے تے جا ذرا تھوڑی جی رقم لے جا اور بازار دے اندر شیرینی لے کے آ. تو حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ بازار دے اندر گئے نا. آپ نے شیرینی اپنے سر دے اتے رکھی تے بازار دی گلی دے اندر آ رہے. جس وقت بازار دی گلی دے اندر آ رہے تو خواجہ خواجگان خواجہ نجم الدین صغرا رحمت اللہ علیہ آپ شکر دی حالت دے اندر آئے. کھڑے ہو کے اعلان کیتا بندیو جیڑا مینوں ویکھے دا جنت وچ جائے گا. خواجہ خواجگان خواجہ نجم الدین صغرا رحمت اللہ علیہ شکر دی حالت دے اندر آ کے کہندے نے بندیو جیڑا مینوں ویکھے گا جنت وچ جائے گا. تے لوگاں نے آکھیا حضور تسی انج نہ کرو لوگ تہاڈے دیدار کر کر کے مر جان دے. آؤ ذرا تسی ڈولی دے اندر بیٹھو پالکی دے اندر بیٹھو اگے سی پردہ کر دینے تھوڑا تھوڑا نقاب اٹھایا جے اور بندیاں نو دکھایا جے. انج نہ تسی کرو. خواجہ نجم الدین صغرا جس وقت ڈولی دے اندر بیٹھ گئے تے لوگاں نے ڈولی موڑیاں دے اتے اٹھا لی. نجم الدین صغرا رحمت اللہ علیہ جس وقت ڈولی موڑیاں دے اتے اٹھائی بندیاں نے تے بندے آواز لگا دے لوگو جیڑا نجم الدین صغرا نو ویکھے گا جنت وچ جائے گا. ادھر نجم الدین صغرا نو ڈولی وچ بٹھا کے آ رہے تے ادھر بابا فرید نے شیرینی سر تے رکھی تے ادھر بابا فرید پہ آندے نے. جڑے ویلے ڈولی قریب آئی جڑے ویلے ڈولی قریب آئی بابا فرید نے جڑے ویلے نجم الدین صغرا نو ویکھیا تے بابا فرید نے اپنی دستار اپنی اکھاں تے کر لئی اپنی دستار اکھاں تے کر لئی مرشد کی بارگاہ دے اندر چلے گئے تے مرشد نے فرمایا فریدا اکھ نو کی ہوئی کہن لگے بابا جی نجم الدین صغرا شکر دی حالت دے اندر لوکاں نو کہہ رہا ہے جڑا مینوں ویکھے گا جنت وچ جائے گا. تے آپ پیر مرشد خواجہ خواجگان خواجہ بختیار کاکی نے فرمایا فریدا دور کیوں نہیں ویکھیا کہہ لگے لجپالا ہن تیرے نال لائیاں غیراں دا متھا نہیں ویکھیا جاندا اے لجپالا تیرے نال لائیاں غیراں دا متھا نہیں ویکھیا جاندا. آپ نے پیر مرشد نو پھیرا آیا آپ نے پکڑ کے سینے دے نال لگایا آپ نے فرمایا فریدا جڑا نجم الدین صغرا نو ویکھے او دے جنت وچ جانا ہے. میں دعا دیواں قیامت تک جڑا جنوں ویکھے گا جڑا تیرے دروازے چ لنگے گا او وی جنت وچ جاوے. جڑے لوگ کہندے نے بہشتی دروازہ کتھوں آیا بابے فرید دے پیر خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ دعا دیتی. آپ نے فرمایا کہ جڑا نجم الدین صغرا نو ویکھے او جنت وچ جاوے. میں دعا دینا فرید جڑا تیرے دروازے وچوں گزر جاوے گا او بھی جنت دے اندر جاوے گا
وہ بھی جنت دے اندر جاوے گا. لوگ کہندے نے بہشتی دروازہ کتھوں آیا. ایک دن پیر سید جماعت علی شاہ صاحب آپ پاک پتن شریف گئے تے آپ دے نال ایک بندہ گیا. کہنے لگے بابا جی میں تہاڈی کوئی کرامت ویکھاں گا تے تہاڈا مرید ہوواں گا. آپ نے فرمایا آؤ دکھا دینے, تو منگ کی منگنا ہے؟ کہنے لگے بابا جی بابے فرید دے قدمہ دے اندر دروازہ ہے, لوگ ادھروں وڑدے نے ادھر نکل آندے نے, ان کی وجہ ہے؟ تے پیر سید جماعت علی شاہ رحمت اللہ علیہ فرمایا آ ذرا میری نظران دے نال ویکھ. پیر سید جماعت علی شاہ رحمت اللہ علیہ مرید نو پکڑ کے تے اپنی اکھاں بند کر کے آپ نے فرمایا اپنی اکھاں کھول. جس وقت مرید نے ویکھیا نا دروازے دے اندر لوگ سور دی شکل دے اندر, کتیاں دی شکلاں دے اندر, 15 دی شکلاں دے اندر, جس وقت بابے فرید دے دروازے دے کوئی تھلوں دی گزر جاندے نے تے بابا فرید انج دا غسل کرواندے نے مسلمان مومن ہو کے نکل جاندا ہے. آپ نے فرمایا بیلیا کی ویکھیا ہی؟ کہنے لگے بابا جی میں تو غلطی ہوگی معافی دے دیا جی, مینوں نہیں سی پتا کہ ایڈی وڈی ہستی دا دروازہ لوگ کہندے نے بہشتی دروازہ کتھوں آیا. گل سنا دیواں بھئی ٹائم ہوندا جا رہا ہے, تسی بھی نال نال بول دے جاؤ, میں آخر میں جا کے فرمائش بھی پوری کرنی ہے, میرا گلا بھی ٹھیک ہو رہا ہے, ذرا اونچی بولو سبحان اللہ. حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ آپ نو شکر بہت پسند سی, آپ نو شکر بہت پسند سی. آپ ایک دن نا گلی دے اندر کھڑے تے سودا گھران مالک بن جگران کولو دی گزریا تے انہیں اپنے گدیاں دے اتے اپنی سواریاں دے اتے شکر دیاں بولیاں لبیاں ہویاں. انہوں خیال آیا کہ اے بابے نو شکر بڑی پسند ہے, اگر انہیں مانگ لئی تے 2-3 بوریاں میں نو لانیاں پہنیاں نے. تے میں اگر انہیں پوچھیا تے میں کہہ دوں دا بابا جی اے نمک ہے. کولو دی قافلہ گزریا تے بابا جی نے کیا مالک بن جگران اے بوریاں دے اندر کی لئی جا رہے ہیں؟ کیا لگا بابا جی اے نمک ہے. بابا جی اے نمک ہے. بابا جی کیا لگا انشاءاللہ نمک ہی ہوئے. آپ نے فرمایا شاید پھر نمک ہی ہوئے گا. مالک بن جگران بازار دے اندر گیا, جا کے جس وقت شکر دیاں بوریاں کھولیاں تو شکر دی جگہ تے نمک نکلیا. تے مالک بن جگران نے آ کے بابا جی دے قدم پکڑ کے کہہ لگے بابا جی معافی دیا جے, میں کہنا سی شکر, میں تو نمک کہہ بیٹھا. آپ نے فرمایا نمک کہہ بیٹھا, شاید وہ شکر ہی ہوئے گی. جنہیں میں نے بابا نے جا کے دوبارہ بوریاں کھولی, جنہیں میں نے دوبارہ بوریاں کھولیا, نمک دی جگہ شکر نکل آئی. کہ بابا پاک پتن سے دروازے پہ کھڑے ہو کے بلائے لوگوں اس بابے دی غلامی کرے ہو جہاں نمک نو شکر شکر نو نمک بنائی جانا. لگے لوگوں اس بابے دی غلامی کر لو وہ جڑا نمک نو شکر تے شکر نو نمک بنائی جانا ہے. گرامی قدر احباب حضرت بابا فرید گنج شکر مسعود رحمت اللہ علیہ آپ دی ایک دن اماں جان نے فرمایا فرید بیٹا نماز پڑھیا کر. جی اماں جی نماز پڑھیا کی ملدا ہے؟ آپ نو پتہ سی کہ میرے پتر فرید نو شکر بڑی پسند ہے. آپ نے فرمایا بیٹا نماز پڑھیا کر, اللہ تعالیٰ شکر عطا کرتا ہے. آپ دی والدہ ماجدہ دی عادت سی کہ مسلے تو کھڑے ہون تو پہلو مسلے دے تھلے شکر دی پوڑی بنا کے نیچے رکھ دینی. تے فرید نے جس وقت نماز پڑھنی, نماز پڑھ کے مسلح اٹھانا تے نیچے شکر دی پوڑیا. ایک دن آپ دو میں وضو پہ کر دینے, جس وقت آپ دی والدہ ماجدہ وضو پہ کر دیے تے آپ نو خیال آیا اج فرید وضو کرنے واسطے نہیں آیا. جس وقت آپ دی والدہ ماجدہ نو خیال آیا نا, آپ وضو کر کے کمرے دے اندر آئیاں تے آ کے ویکھیا فرید پہلو ہی مسلے تے کھڑا ہے. جنہیں میں نے اماں جان نے خیال آیا فرید پہلو مسلے تے کھڑا ہے تے اماں جان نے حرام دے کے جولی اٹھا دیتی. کہنے لگی امیلی چھجوار میں شکریہ پوریہ رکھ دے فرید نماز واسطے لے کے آئی اج میرے تو پہلو کھڑا ہے. نیلی چھجوار کچھ مہربانی فرما رہی جنہیں نماز دا وقت ہو جائے. اماں جانے مسلے سے سجدے تو سار رکھیا. اماں کہنے لگی نیلی چھجوار کچھ کر
شکر کا دریا پہ چل رہا ہے شکر کا دریا پہ چل رہا ہے کہنے لگے فرید پترا شکر کھا کے رکھے آجے بابا فرید شکر کا کھانے میرے کہنے اللہ جری شکر پہلے مل گئی رہی ہے اونا ذائقہ کچھ ہو اسی جری آج ملی ہے اونا ذائقہ کچھ ہو اللہ پاک سلامت رکھی گرامی قدر احباب آؤ فرمائشہ دی طرف چلی بندے رب دے نظر کر کے تقدیر بدل میں نے فرمائش ہوئی جی سرنگی ضرور سنایا جو جڑی بابے دی حویلی دے اندر سنائی خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ سنو فرمائشہ دی طرف آ گیا میں بس آخری 5-10 منٹ پھر اس کے بعد 10:30 انشاءاللہ دعا کروانی ہے اور کمیٹی دے کے گزارش ہے کہ بس 1-2 بندے اٹھ کے اپنے لنگر دا اہتمام کرنا اجے نہیں بس 1 منٹ بیٹھ کے سن لو خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ ہندوان دے مندر دے کولو گزرے تے ہندو ساز وجا کے تے رب دی اپنے بتاں دی عبادت پہ کرتے نہیں خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ خیال آیا اے ان دی عبادت کیوں نہیں کر دے جڑا وحدہ لا شریک ہے اے ان دی عبادت کیوں نہیں کر دے گرامی قدر احباب خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ اپنی ککھا دی کلی دے اندر آ گئے بابا جی نے لکڑ لے کے تے ان دے اندر لوہے دیا تاراں پرو کے او ایک سرنگی بنا لی جس وقت سرنگی بن گئی نا جس وقت سرنگی بن گئی تے بابا جی نے خیال آیا کہ کیوں نہ ہوئے انہوں نے میں ذرا سرنگی وجا کے سناوا ہو سکتا ہے سرنگی والا ساز سن کے تے رب دی قرب دے اندر آ جاون بابا جی ہندوان دے مندر دے سامنے ایک چوک تے چوک دے اندر بابا جی سرنگی لے کے بیٹھ گئے میں بھی سناوا سرنگی جو تسی بولو گے تو بابا جی سرنگی لے کے بیٹھ گئے تے بابا جی سرنگی پہلے جانے جڑے والے سامنے جانے نہ ہویا تے ہندو کہہ لگے بابا جی سرنگی سنا دے بابا جی کہہ لگے کل پھر آیا بابا جی کہہ لگے کل پھر آیا جی جڑے ویلے دوسرا دن ہویا ہندو آستہ آستہ اپنے مندر تو ہٹ دے جا رہے دوسرا دن ہویا ہندو آستہ آستہ اپنے رب دی عبادت چھوڑ دے جا رہے بیٹا بیٹھ جاؤ بیٹا بیٹھ جاؤ بعد وچ کر لواں گے پیسے آن جان والی چیزیں پیسے نہیں دکھنا چاہیے ہندو جس وقت اپنا مندر چھوڑ کے تے بابے دی بارگاہ دے اندر بیٹھے نا تے بابا جی ہن روز سرنگی پہ سنا دینے بابا جی روزانہ سرنگی پہ سنا دینے گرامی قدر احباب بابا جی روزانہ سرنگی سنا رہے تو شام دا ویلا ہوئے تے ہندو کہہ لگے بابا جی سرنگی سنا دیو تے بابا جی کہہ لگے کل پھر آیا نہیں جڑے ویلے دوسرا تیسرا دن ہویا تے بابا جی پھر سرنگی لے کے آئے تے بابا جی سرنگی پہنے جانے جڑے ویلے سامنے دا ویلا ہویا ایک ہندو کہہ لگا بابا جی سرنگی سنا دیو بابا جی کہہ لگے کل پھر آیا بابا جی کہنے لگے کل پھر آیا جائے اگلے دن سارے ہندو آ کے چوک دے اندر بیٹھ گئے
ہن کہن لگے بابا جی نہیں آئے. کیا بات ہے بابا جی نہیں آئے. ایک دوسرے نال مشورہ کر لگے. ایک ہندو کھڑا ہو گیا سیانا, ایک ہندو کھڑا ہو کے کہنے لگا کیوں نہ ہوئے بابے دے دروازے تے چلیے. سارے کٹھے ہو کے بابے دے دروازے تے آ کے کہنے لگے بابا جی اج سرنگی نہیں وجانی. بابا جی کہنے لگے جی وجانی. تے بابا جی آؤ نا, جائے کیوں نہیں. آپ نے فرمایا انج نہیں وجانی, جو آنکھاں دا کرنا پوے گا. آج انج نہیں وجانی, جو آنکھاں دا کرنا پوے گا. ہندو کہنے لگے بابا جی تسی جو کہو گے اسی کرانگے, ایک واری سرنگی سنا دیو. بابا جی نے ایک بغل دے اندر سرنگی لئی اور دوسری بغل دے اندر مسلح لے لیا. بابا جی اپنی ککھاں دی کلی تو باہر آئے اور کول دجلہ دا دریا پہ وگد آئے. اب بابا جی کول آ کے کہنے لگے میرے پیچھے پیچھے آجو, جو میں کران تے کیتی جایا جی. بابا جی وضو پہ کر دینے, ہندو بھی ویخ لے کے وضو کیتی جا رہے ہیں, ہندو بھی ویخ لے کے وضو پہ کر دینے. بابا جی نے جڑے والے وضو فرمایا تو بابا جی نے آگے مسلح بچھا لیا. آپ نے فرمایا میرے پیچھے قطارہ بنا کے کھڑے ہو جاؤ. سارے صفہ بنا کے کھڑے ہوئے نا جس وقت, سارے احباب سارے ہندوؤں دی برات صفہ بنا کے کھڑی ہوئی. تے بابا جی نے ندا دی اللہ اکبر. بابا جی نے جڑے میرے اللہ اکبر کر کے ناف دے ہاتھ بلے, ہندوؤں دی برات نے بھی ناف دے ہاتھ بلے. بابا جی کے رات کر دے جا رہے. بابا جی رکھو دے اندر گئے اللہ اکبر. ہندوؤں دی برات نے رکھو دے اندر آئی. بابا جی نے قیام کی سمی اللہ لمن حمیدہ. چلے والے ہندوؤں دی برات بھی کھڑی ہو گئی. تو بابا جی سجدے دے اندر گئے, اللہ اکبر کہہ کے سجدے دے اندر گئے. سجدے دے اندر جا گئے. بابا جی دی اچھی کھا نکل گئی آئے. کہنے لگے ربا سرنگیاں بجا کے ایتھے رکھ لیا میرا کم سی. اگر تو جانے کہ اے جانے, اگر تو جانے کہ اے جانے. گرامی قدر احباب جنہیں میرے بابے نے سلام پھیریا تو ہندو کہنے لگے بابا جی سرنگی سنا دیو. بابا جی سرنگی پکڑی, بابا جی سرنگی پہ بجا دے. ہندو کی برات کہنے لگی بابا جی اے نہ سنو, والی سرنگی سنا دیو. بابا جی نے فرمایا پڑھ لو لا الہ میں بات کر بیٹھا بندے رب دی نظر کر کے تقدیر بدل دیں دے. لکھی ہوئی قلم والی تقدیر بدل دیں دے. انڈیا دے اندر ایک دربار ہے جس کا نام احمد یار ہے. احمد یار احمد پور دے اندر او دربار شریف ہے. تے بزرگ ایک دن فجر دی نماز پڑھنے واسطے, تہجد دی نماز پڑھنے واسطے نا آپ گلی دے اندر گزرے. تے بابا جی اندھیرے دے اندر ٹھوکر لگ گئی کسی چیز دے نال. بابا جی نو ٹھڈا آ گیا. توجہ نال سنیا. بابا جی نو جس وقت ٹھڈا آیا تے بابا جی اندھیرے دے اندر کھڑے کہنے لگے یا اے پتھر ہے, یا اے لویا ہے, یا اے لکڑ ہے, یا ہو رہے کی ہے. بابا جی نے منہ جو 4 الفاظ نکلے. تے صبح جس وقت فجر دی نماز پڑھنے واسطے آ رہے نا, فجر دی نماز پڑھنے واسطے بابا جی جس وقت فجر دی نماز پڑھنے واسطے آ رہے, لوگ فجر دی نماز پڑھنے واسطے آ رہے تے لوگاں نے او چیز نو ویکھیا. تے لوگ اس چیز نو ویکھ کے کہندے نے ایک پاسے پتھر ہے, ایک پاسے لویا ہے, ایک پاسے لکڑ ہے, ایک پاسے ہورے کی ہے. اج بھی خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دربار تے جاؤ, وہ چیز موجود ہے. لوگ اس چیز نو ویکھدے نے, نالے کہندے ایک پاسے پتھر ہے, ایک پاسے لویا ہے, ایک پاسے لکڑ ہے, ایک پاسے ہورے کی ہے, ایک پاسے ہورے کی ہے. وہ چیز نو کڈ کے انگریز لیبارٹری دے اندر لے گئے. جڑے ویلے انگریزاں دے سامنے آئی, انگریز تجربہ کرنے لے گئے. انگریزاں نے ویکھیا
अफसर एक पासे लोया एक पासे लश्कर एक पासे हो रही अंग्रेज़ां दे सामने गई ते अंग्रेज़ां नूं भी कहना पै गया ये अल्लाह दे वलियां नूं कोई छोटी हस्ती ना समझिया जे अल्लाह दे वलियां नूं कोई छोटी हस्ती ना समझ दे इन्हां दे मूंहों जो निकल जावे रब पूरियां फरमा देंदा है ग्रामी कदर अहबाब आखिरी बात सुनो ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह आप एक दिन ना गली दे अंदर जा रहे थे बड़ा सोना सिख नौजवान ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी ने जिस वक्त वेख्या ना आपने फरमाया एडा सोना हो के ते जावे जहन्नम नू अजे इन्ना आख्या ते सिख ने उच्ची आवाज नाल कलमा पढ़ लिया लोगों ने शोर मचा दिता इस बाबे ने साडे सिख नू कलमा पढ़ा दिता है ते कचहरी लग गई अदालत कट्ठी होगी 90 लाख सिख बैठ गया नीचे कतार दे अंदर एक पासे बाबा जी नू खड़ा किया ते एक पासे उस सिख नू खड़ा किया कि जिन्हें कलमा पढ़ लिया बाबा जी दा हुजूर दा कलमा पढ़ लिया ते जज बोल के कह लगा वकील खड़े होके अदालत दा कार्रवाई शुरू की जाए वकील कह लगे बाबा जी साडे इस नौजवान नू कलमा तुसी पढ़ाया है ते बाबा जी हाथ बन के अल्लाह हो बाबा जी अल्लाह दा जिक्र पे कर देने तो वकील बोल के कह लगा बाबा जी मैं दोबारा पूछना पिया साडे इस नौजवान नू कलमा तुसा पढ़ाया है बाबा जी फिर अल्लाह हो जिस वक्त तीसरी मर्तबा वकील ने आख्या बाबा जी साडे इस नौजवान नू कलमा तुसा पढ़ाया है ते जेड़े वेले वकील ने तीसरी मर्तबा आख्या ते बाबा जी ने अखां खोल के ना वकील वल वेखिया ना जज वल वेखिया थल्ले जेड़ा सिख 90 लाख बैठा सी बाबा जी ने अखां घूरी पा के देखिया ते बाबा जी कहन लगे मैं आख्या कलमा पढ़ो बाबा जी कह लगे मैं आखिया कलमा पढ़ो ते 90 लाख दी जुबान च निकलिया ला इलाहा इल्लल्लाह ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह किंदा किंदा मैं जिक्र सुनावा ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह आप ना एक दिन बाजार दे अंदरों गुजर रहे हिंदुओं के मंदिर के कोलों गुजरे होनी नकीबे महफिल आखिरी बात सुनो भाई आखिरी बात बिल्कुल आखिरी बात नकीबे महफिल होनी गल करके गया है ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह हिंदुओं के मंदिर के कोलों गुजरे ना आपने वेख्या कि एक बीबी थाल दे अंदर लड्डू लेके खड़ी है और अपने रब दे मुंह दे नाल लगांदी कि रब जी लड्डू लेके खा लो जिस वक्त बीबी ने इन्ना आख्या तो ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी ने जिस वक्त वेख्या ना आपने फरमाया कि बीबी जी एक लड्डू नहीं जो कल आवे ना 100 थाल लेके आवी अगर मैं इस बुत नू लड्डू खिला देवा क्या मेरे नबी दा कलमा पढ़ लवेंगी वो कह लगी मैं कल्ली नहीं पढ़ांगी अपने नाल जिन्ने भी लेके आवांगी सारे नू कलमा पढ़ा देवांगी 22,000 मेरे ख्याल दे नाल उस वक्त औरत दे नाल आया ते जेड़े वेले अगला दिन होया ना ते बीबी 100 थाल लड्डुआं दे लेके आई ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह फरमाया कि इस अपने रब दे सामने थाल रख दे ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह आप हिंदुओं के मंदिर दे अंदर आ गए जेड़े वेले हिंदुओं के मंदिर दे अंदर आए ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह जेड़े वेले उस बुत दे सामने आए आपने फरमाया ओ मैनू पहचान ले मैं अली दी औलाद चल लड्डू खा
نے فرمایا مینوں پہچان لے میں علی دی اولاد وچوں چل لڈو کھا بھگوان نے اپنی جگہ تو حرکت کی تھی 100 تھال سمیت ہی اندر لے گیا اے اللہ دے ولیاں دیا کرامتہ نہیں خواجہ خواجگان خواجہ نقشبند بہاؤدین نقشبند رحمت اللہ علیہ آخری بات آپ جس وقت گئے نا ایران ملک دے اندر گئے آپ ایئرپورٹ تے اترے تے ایک ہندوان دی بچی آئی ہندوان دی بچی جس وقت آئی نا ساڑھے بچیاں دا اے ہوندہ ہے کہ جس وقت اسی بچیاں نو کوئی چیز لین واسطے بھیجئے تے بچیاں نو یاد بھول جاندہ ہے ایسی کرو چیز کی لین آئی سا تے جس وقت بچی آئی بچی کہنے لگی بابا جی ایئرپورٹ دے رش کاندہ ہے تے ایک بابا بول کے کہنے لگا بیٹی سارے ساڑھے پیر آئے ہوئے نہیں تے بابا جی یہ پیر کی ہوندہ ہے تے بچی نے انج کر کے دامن بچی دا پکڑ کے تے بابا جی نے سامنے اشارہ کر کے فرمایا او پیر ہوندائی او پیر ہوندائی تے جس وقت بچی نے بابا جان دا چہرہ نورانی ویکھیا تے بچی نے آ کے قدم پکڑے وے ایڈیا سونیا تے بابا جی پیران دا کام کی ہوندہ ہے تے بابا جی کہا لگے بیٹی پیران دا کام اے ہوندہ ہے اوکھے ویلے آواز دئیے تے پیر کام آ جاندے نے اوکھے ویلے آواز دئیے تے پیر کام آ جاندے نے تے بچی کافران دی کہنے لگی بابا جی مینوں بھی کلمہ پڑھاؤ زندگی چ کدی اوکھا ویلا آ ہی جاندا ہے کدی زندگی چ اوکھا ویلا مینوں بھی کلمہ پڑھاؤ مریدنی بلاؤ پر جدو بلاواں گی آؤ گے نا میں جدو بلاواں گی آؤ گے نا تے بابا جی نے کلمہ پڑھایا بیعت کی تے آپ بخارا شریف واپس آگئے بچی ایران ملک دے اندر ایک گل ایمانداری دے نال دسیا جی سائیں دی نظر سولی ہوئے در رب عروج بڑے عطا کر دائے بچی نو راتوں رات بادشاہ دے محل وچ بچی نو راتوں رات بادشاہ دے محل دے وچ نوکری مل گئی ساریاں لڑکیاں دی ہیڈ ماسٹر بن گئی جس وقت ہیڈ ماسٹر بنی نا تے دوسریاں بچیاں نے غرور کیتا کہ اے راتوں رات آئی تے ساڑی بھی سردارنی بن گئی کیوں نہ ہوئے اینا دا ہیریاں دا ہار چوری کر کے تے بچی دے تے نظام لگا دیئے جس وقت بادشاہ دی بیوی دی ہیریاں دا ہار چوری کر کے بچی دے تے نظام لگایا نا تے جس وقت بادشاہ نے اس بچی نو سزائے موت دا حکم سنایا تے بچی دیا اکھاں تے کالی پٹی بن کے محل دی چھت تے لے جو تے دھکا دے دیو بچی نے جس وقت محل دی پہلی سیڑھی تے پیر رکھیا تے انہوں بابا یاد آ گیا انہوں جس وقت بابا یاد آیا تے بیٹیاں والے ایمانداری نال آخری بات سنیا جی بالکل آخری بات بچی نے جڑے میں نے سیڑھیاں سے پیر رکھیا تو بچی کہہ لگی بابا آجا وے بابا آجا تو آنکھیں سے بلاواں گا تے آواں گا وے بابا مشکل وقت آ گیا وے بابا آجا بچی نالے سیڑھیاں چڑھ دیئے نالے رون دیئے نالے کہنی بابا آجا نالے کہنی بابا آجا بچی سیڑھیاں چڑھ دیئے بچے کہنے لگی بابا جو کدھر آج لوے اینا لوکا میرے مارنے سنیا دا پیر کوئی نہیں لے بابا آجا تیرے ویلے بچی محال دی چھت لیتے آئی ظالمہ نے دھکا مار آئے بچی زمین والے آ رہی تو بچی رو کے کہنے لگی اے بابا آجا کہ کدھر آج آجا میرا جانا کچھ نہیں میرا کم بن جانا اے بابا آجا بچی نانے رو دیئے نانے سیڑھیاں چڑھ دیئے کہنی میں بابا آجا جب میں زمین دے میرے آئی بچی آخری چیخ ماری بچی بے ہوش ہو گئی جب میرے ہوش ہو گئی دل لگی بچی زمین دے لگی کسے نے ہاتھائی چک لے آئے کسے نے ہاتھائی چک لے آئے جب میرے بچی ہوش ہو کر آئی بچی نے دیکھا سامنے بابا کھڑا ہے کہنے لگی بابا بخارو انہیں جلدی کی میں آ گیا آپ نے فرمایا بیٹی میں تیرا پیر تے تو میری مرید نہیں ہے جو تو چبارے تو آ سکنی ہے میری بخارے تو آ سکنا
چبارے تو آ سکنی ہے تو میں بھی بخارا شریف چو آ سکنا وا بھئی دوستو اللہ دے ولیاں دی ایسی لسٹ ہے کہ ساڑیاں نسلہ بھی ختم ہو جاندیاں پر ولیاں دا ذکر کدی ختم نہیں ہوئے گا ایک نعرہ لگا دو جی اے لبیک خدا ذرا 5 منٹ چلا دیو اور اس تو بعد انشاءاللہ دعائی خیر کر دینے لبیک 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 یا رسول اللہ لبیک